سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم نے ایک جنگ واسطے اپنے صحابہ نو بھیجیا. نبی پاک علیہ السلام نے چنڈا دیتا حضرت زید بن حارثہ رضی اللہ تعالیٰ عنہ اپنے منہ بولے پتر نو چنڈا دے کے بھیجیا. فرمایا میں زید نو تہاڈا امیر مقرر کر رہا ہاں، اگر زید نو شہید کر دیتا جائے تو زید بن حارثہ تو بعد چنڈا پھڑے گا میرے چاچے دا پتر مولا علی دا پائی جعفر تیار رضی اللہ تعالیٰ عنہ. فرمایا جعفر چنڈا پھڑے گا، جے جعفر نو شہید کر دیتا جائے پھر عبداللہ بن رواحہ تہاڈا امیر ہوئے گا. نبی پاک علیہ السلام نے ترتیب دس کے صحابہ نو روانہ کر دیتا. لو میرے بزرگوں دوستو توجہ کرنا، نبی کریم علیہ السلام دے صحابہ گئے، حضرت زید بن حارثہ شہید کر دیتے گئے. حضرت زید بن حارثہ تو بعد چنڈا پکڑ لیا جعفر تیار نے، حضرت جعفر بھی لڑدیاں شہید ہو گئے. چنڈا پکڑ لیا حضرت عبداللہ بن رواحہ نے، حضرت عبداللہ بن رواحہ بھی شہید کر دیتے گئے. بالآخر چنڈا پکڑیا حضرت خالد بن ولید نے. اللہ تعالیٰ نے حضرت خالد بن ولید دے خط مسلمانہ نو فتح دیتی. حضرت خالد بن ولید واپس آئے، ادھر انہاں دا واپسی دا سفر شروع ہوئے، ہجے مدینہ شریف نہیں پہنچے. صحیح سند دے نال مسند احمد دی حدیث پڑھ رہے ہیں، ہجے وہ مدینہ نہیں پہنچے. نبی کریم علیہ السلام نے پہلے ہی ممبر تے کھلو کے اعلان کیتا، فرمایا صحابہ لڑدیاں زید بھی شہید ہو گیا، لڑدیاں میرا اب جعفر تیار بھی شہید ہو گیا، لڑدیاں عبداللہ بن رواحہ بھی قتل کر دیتے گئے. بالآخر اللہ تعالیٰ نے خالد دے خط مسلمانہ نو فتح دیتی. سرکار نے خطبہ ارشاد فرماندیا جنگ دے حالات صحابہ نو دس دیا. نبی پاک علیہ السلام نے فرمایا بالآخر اللہ دیاں تلواراں وچوں ایک تلوار سیف من سیوف اللہ ہے. فرمایا اللہ دیاں تلواراں وچوں ایک تلوار یعنی خالد بن ولید رضی اللہ تعالیٰ عنہ دے ہاتھے اللہ نے فتح اور کامرانی عطا فرمائی. نبی پاک علیہ السلام نے جنگ دے حالات دس کے فرمایا ٹھیک ہے جاؤ بھائی. سارے صحابہ اپنے اپنے کمی لگ پے. 3 دن گزرے. نبی کریم علیہ السلام 3 دنوں تو بعد آئے اپنے چاچے دے پتر حضرت جعفر تیار دے کر آ کے نا تے دلاسا دیتا. فرمایا خبردار آج تو بعد میرے پرا تے کوئی نہ روے. سوک کرنا سی 3 دن. فرمایا تسی کر لیا، میں تانوں کچھ نہیں آکھیا، میں آیا ہی نہیں تواڈے کول. ہاں ہون میرے پرا تے نہ رویا جے، یعنی جعفر تیار تے ہون تسی نہیں رونا. نبی کریم علیہ السلام دے غلاموں سرکار مدینہ نے فرمایا میرے پتیجیاں نو لے کے آؤ. حضرت محمد بن جعفر تے عبداللہ بن جعفر خجے نکی جئی عمر جعفر تیار دے پتر آئے. نبی پاک علیہ السلام نے ارشاد فرمایا اے محمد بن جعفر اے تے میرا چاچا ابو طالب ہی ہے، اے تے میرے چاچے ابو طالب تے گیا ہے. حضرت عبداللہ بن جعفر نو بلا کے پیار کیتا تے فرمایا عبداللہ دی صورت بھی میرے ورگی ہے، عبداللہ دی سیرت بھی میرے ورگی ہے. نائی نو بلا کے دوواں دی حجامت کروائی. حجامت کروان تو بعد اللہ تعالیٰ دی بارگاہ دے اندر عبداللہ بن جعفر دا خط بلند کر کے مدینے دے تاجدار نے دعا منگی. عرض کیتی مولا ایس پتر نو اپنے گھر والیاں واسطے اپنے باپ دا قائم مقام بنا دے، اے دے سجے خط وچ برکتاں رکھ دے. اینی دیر نو حضرت جعفر تیار دی بیوہ بھی آ گئی. سرکار مدینہ دی بارگاہ دی اندر آ کے روئی، عرض کر دی آقا میرے بچے یتیم ہو گئے. سرکار مدینہ دا دریائے رحمت جوش چایا. فرمایا اتخافینا، فرمایا تو گھبرانی ہے اینا تکرو فاقہ آ جائے گا. اے میری پرجائی تو اینا دی غربت تو ڈر دی ہے. آنا ولیشہم فی الدنیا والآخرہ، پریشان نہ ہوئی میں تیرے بچیاں دا، ایتھے بھی مددگاراں اوتھے بھی مددگاراں. اللہ اکبر یا رسول اللہ یا زندہ فرمانا ولیہم فی الدنیا والآخرہ. پریشان ہونی ہے انہاں دی دنیا کس طرح گزرے گی. فرمایا نری دنیا ہی نہیں، انا ولیہم فی الدنیا والآخرہ، میں ایتھے بھی انہاں دا مددگار ہاں اوتھے بھی انہاں دا مددگار ہاں. تو گرامی قدر حضرات سرکار زندگی تک ہی مددگار نے. بولو تو صحیح. اللہ دی قسمیں کو آج بھی نبی پاک علیہ السلام نو اپنے دکھڑے سناوے تے صحیح سرکار آج بھی مہربانی کر دے.